ماہ سفر دے اندر دو اسلامی واقعات جڑے پیش آئے۔ سن 4 ہجری ہجرت تو بعد 4 سال بعد قبیلہ ازل اور کارا دے چند لوگ اللہ دی نبی دی خدمت وچ حاضر ہوئے اور آ کے آکھدے نے یا رسول اللہ صلی اللہ محبت نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم، چند لوگ سانو دے دیو، چند لوگ صحابہ کرام سانو دے دیو، ساڈا قبیلہ مسلمان ہو چکے ہے تے جڑے لوگ سانو صحابہ او دیو جڑے ساڈے قبیلے دے عقائد اعمال اسلام دے مطابق کر دین، او چند لوگ سانو دے دیو۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ نو کھڑا کیتا، عاصم اور نال 10 صحابہ دی جماعت بنائی اللہ نے، اللہ دے نبی نے، کہ فلاں مقام تے انہاں دے نال چلے جاؤ اور اتھے جا کے اس قبیلے دے عقائد، اس قبیلے دے اعمال اسلام دے مطابق جو تانوں میں سکھایا ہے او جا کے لوگاں نو سکھاؤ۔ حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ دے نال 9 صحابہ کرام ایک جماعت تشکیل دیتی اللہ دے نبی نے۔ ایک جماعت جدوں ایک قبیلہ ازل اور کارا دے لوگ لے کے نکلے مدینے تو، لیکن انہاں کافران دا مشرکان دا پروگرام ہور سی۔ معاذ اللہ، اللہ دے نبی دے صحابہ نو قتل کرنے دا منصوبہ، شہید کرنے دا منصوبہ انہاں دے ذہن دے اندر سی۔ حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ اور نال 9 صحابہ کرام، پنکھے چلا دے اسماعیل، چلو 9 صحابہ نال ایک مقام تے پہنچے نے جنہوں مقام رجی کیا جاندہ ہے۔ اسفان اور مکے دے درمیان ایک مقام ہے جنہوں مقام، سارے بولو، رجی، مقام رجی کیا جاندہ ہے۔ اس مقام تے جا کے اس طرفوں قبیلے دے کچھ لوگ مکہ دی طرفوں چلے اور اس ذہن دے نال کہ اسی صحابہ نو معاذ اللہ قتل کرانگے، شہید کرانگے۔ مقام رجی تے جدو پہنچے او قبیلہ ازل اور کاراں دے لوگاں نے بھی میرے نبی دے یاراں نال بد عہدی کیتی، جیڑا وعدہ سی او وفا نہیں کیتا، راستے دے اندر حملہ کر دیتا انہاں جانثاراں تے، میرے محبوب دے یاراں تے۔ کنہ حملہ کیتا؟ او جڑے لے کے جا رہے سن اپنے قبیلے واسطے۔ حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ صحابہ نو نال لیا تے ایک ٹیلے تے چڑھ گئے۔ اے نیچے کافر کھڑے تیر برسارے نے، نیچے کافر حملے دے منصوبے بنا رہے نے تے اوپر حضرت عاصم بن ثابت اپنے ساتھیاں نو کہندے نے کہ سنگ اٹھاؤ، پتھر اٹھاؤ، انہاں بدبختاں نو مارو۔ میرے نبی دے نال بد عہدی کیتی، میرے نبی نو کچھ آکھیا، کر کچھ رہے نے، اوپروں سنگ باری شروع کر دیتی۔ انہاں صحابہ کرام نے نیچوں تیر چل رہے نے، یہ ہن مقابلہ جاری ہے۔ انہاں کافراں نے آکھیا کہ ہتھیاراں نال اسی انہاں نال نہیں لڑ سکتے، لہذا انہاں نو کسی طرح نیچے اتاریا جاوے۔ انہاں نے آپس میں مشورہ کیتا کہ اسی تانوں امان دینے ہاں، تانوں اپنی پناہ وچ لینے ہاں، تسی سارے نیچے آ جاؤ۔
سارے نیچے آ جاؤ تو اپنی پناہ دے اندر لینے ہاں۔ حضرت عاصم بن ثابت سب کہہ دو رضی اللہ تعالی عنہ نے آکھیا کہ کفار دی زبان تے میں اعتماد نہیں کرتا، تواڈی زبان تے اعتبار نہیں، تسی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو آکھیا سی کہ سانو کوئی مبلغ دے دیو، تبلیغ کرن والا دے دیو، قرآن پڑھان والا دے دیو، نمازاں سکھان والا دے دیو، زکات دین والا، زکات دے بارے انفارمیشن دین والا دے دیو، تے میرے نبی نے تانوں او یار دیتے نے تے تسی اتھے بدعہدی کر دیتی تے اگے کی کرو گے؟ حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں کافراں دے نال مقابلہ کیتا، مقابلہ کردے کردے اس 7 جوان حضرت عاصم بن ثابت اور نال 6 صحابہ کرام جذبہ جہاد دے نال لبریز ہو کے ٹیلے تو نیچے آئے نے، انہاں کافراں دا مقابلہ کیتا ہے اور مقابلہ کردیاں جان آفرین دے سپرد کر دیتی۔ حضرت عاصم بھی شہید ہو گئے، نال 6 صحابہ حضرت عاصم دے نال شہادت دے منصب تے فائز ہو گئے۔ میرے عزیز ساتھیوں، 3 صحابہ حضرت خبیب بن عدی، حضرت زید بن دسنہ، حضرت عبداللہ ابن طارق رضی اللہ تعالی عنہم اجمعین اے ٹیلے دے اوپر موجود نے۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی دے جانثار وفادار غمخار حبدار میرے نبی دی کیتی ہوئی جماعت تشکیل 7 صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں کافراں دے نال لڑدیاں جان آفرین دے سپرد کر دیتی۔ 3 صحابہ ٹیلے دے اتے پہاڑی دے اوپر موجود نے، ایک کافر نیچے کہہ رہے نے کہ نیچے آ جاؤ، تانوں اپنی امان دے اندر لے لواں گے، تانوں اپنی پناہ دے اندر لے لواں گے، تواڈے تے حملہ نہیں کران گے، تواڈی جان دے اتے حملہ نہیں کران گے۔ حضرت عبداللہ ابن طارق، حضرت خبیب بن عدی، حضرت زید بن دسنہ رضی اللہ تعالیٰ عنہ 3 صحابہ نیچے آئے نے، 2 کافراں نے پھڑ لیا، خبیب بن عدی نو، زید بن دسنہ رضی اللہ تعالیٰ عنہ نو پھڑ کے کافراں نے پھڑ کے تے بن لیا۔ حضرت عبداللہ ابن طارق نے آکھیا تواڈی بدعہدی میرے سامنے واضح ہو چکی، تواڈی بدنیتی میرے سامنے آ گئی، میں اپنے ساتھیاں دے نال لڑنا پسند کراں گا، میں جان آفرین دے سپرد کرنا پسند کراں گا، لیکن میں تانوں اپنی جان تواڈے حوالے نہیں جے کردا، میں اپنی حد اپنی گرفتاری تانوں نہیں جے پیش کردا۔ حضرت عبداللہ ابن طارق رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے جانثار صحابی کافراں دے نال لڑدے جان آفرین دے سپرد کر دیتی۔ حضرت خبیب بچ گئے، حضرت زید بچ گئے، انہاں کافراں نے انہاں نو بنیا مکہ دے اندر لے کے آئے نے تے مکہ دے بازار دے اندر حضرت خبیب بن عدی نو حضرت زید بن دسنہ نو بیچ دیتا۔ انہاں کافراں نے جڑے بدر دے اندر کافر حضرت خبیب نے مارے سن، جڑے بدر دے اندر کافر حضرت زید بن دسنہ نے مارے سن، انہاں دے بیٹیاں نے حارث بن عامر کفار قریش دا بڑا سردار جنوں خبیب بن عدی نے بدر دے اندر مارے
ماریا سی جنوں خبیب بن عدی نے بدر دے اندر قتل کیتا سی، او دے بچیاں نے خبیب بن عدی نو خرید لیا، خرید کے تے اپنے گھر جا کے بن لیا، 3 دن بھکھا تے پیاسا رکھیا، کھان نو کوئی چیز نہیں جے دتی، پین نو کوئی چیز نہیں دتی، خبیب بن عدی نو بن کے دل سولی دی طرف لے کے جا رہے نے، 3 دن دائے بھکھا پیاسا، روایات دے اندر آندا ہے حضرت خبیب بن عدی میرے نبی دا جانثار صحابی 25 سال دی عمر دے اندر اسلام قبول کرن والا خبیب بن عدی 40 سال دی عمر دے اندر جان آفرین دے سپرد کرن والا خبیب بن عدی 15 سال میرے نبی دی نبوت دے اندر رہن والا، 15 سال میرے نبی دے چہرے نو ویکھن والا، 15 سال میرے نبی دی شاگردی دے اندر رہن والا خبیب بن عدی نو بنیا ہے۔ روایات دے اندر آندا ہے اس گھر دی عورتاں نے جدو خبیب بن عدی نو تکیا، ہتھ کڑیاں دے اندر موجود نے، بیڑیاں لگیاں ہویاں خبیب بن عدی نو، 3 دن دا بھکھا تے پیاسا، پانی بندے کھانا بندے، عورتاں کہندیاں نے اسی چھپ کے ویکھیا، بخاری دے اندر لکھیا موجود ہے، اسی چھپ کے ویکھیا او میوے خبیب کولوں ویکھے نے جڑے مکے دے اندروں ملدے ہی کوئی نہیں، او میوے حضرت خبیب کھا رہے نے جڑے مکہ شہر دے اندروں ملدے ہی کوئی نہیں سی۔ انہاں عورتاں نے یہ لکھیا، حضرت خبیب رضی اللہ، سارے کہہ دو رضی اللہ تعالی، میرے نبی دے یاراں دے عاشق بولن گے رضی اللہ تعالی عنہ، حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ 3 دن پیاسے بھوکے کافراں نے پھڑیا، حارث بن عامر دے بچے انہاں نے قید کیتا ہویا سی، حارث بن عامر دے لڑکیاں نے خبیب بن عدی نو پکڑیا، حرم دے کول لے کے آئے نے، حرم مکہ دے کول لے کے آئے نے، اور آ کے کہندے نے خبیب اے سولی کھڑی ہے، اے سلیب کھلوتی ہے، تینوں اس تے ٹنگ دیاں گے، تیری جان دے ٹکڑے ٹکڑے کر دیاں گے، تیرے ہاتھ کٹ دیاں گے، تیرے پیر کٹ دیاں گے، تیری زبان کٹ دیاں گے، اس سولی دے اتے ٹنگ دیاں گے، لیکن ایک شرط ہے، اسی تینوں شرط دیندے ہاں کہ اگر تو محمد دا کلمہ چھڑ دیویں، اگر تو محمد الرسول اللہ دا نام لینا چھڑ دیویں، اگر تو رسول اللہ دا کلمہ چھڑ دیویں، او دا دین تے او دی شریعت چھڑ دیویں، تے اسی تینوں ضمانت دیندے ہاں، تیری جان دی ضمانت دیندے ہاں، تینوں بھی چھڑ دیاں گے، جا اپنے بچیاں کولو جا چلا جاویں، اپنی بیوی کولو چلا جاویں، اور اگر تو رسول اللہ دا کلمہ نہیں جے چھڑنا تے سولی تے لٹکن واسطے تیار ہو جا۔ حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے او لوگو میں اپنی جان جانے آفرین دے سپرد کر سکنا وا، میں اپنے جسم دے ٹکڑے ٹکڑے تے کروا سکنا وا، پر رسول اللہ دا دامن نہیں چھڑ سکدا، سارے آکھو سبحان اللہ، پر رسول اللہ دا دامن نہیں چھڑ سکدا۔ حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نو بنے آئے، روایات دے اندر آندا ہے ہتھ کڑیاں لائیاں نے، بیڑیاں لائیاں نے، 40 نیزاباز تلواراں دے نال تیراں دے نال کفار نے کھڑے کیتے نے کہ جدو خبیب نو سولی تے لٹکایا جاوے، اینو تیر مارنے نے، اینو نیزے مارنے نے، پر محمد دا غلام کی کہندا ہے غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے، سبحان اللہ، غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے،
یہ سر رہ جائے یا کٹ جائے وہ پرواہ نہیں کرتے، اے سر اللہ دے رستے دے اندر قربان کر دیاں گا، اے جان اللہ دے رستے دے اندر قربان کر دیاں گا، پر محمد الرسول اللہ دی ذات دے اتے میں نہیں جے جانا۔ حضرت خبیب دے الفاظ لکھے نے، کسے نے پوچھیا خبیب اے دسنا اگر تو تے چانا ہوویں گا، اے تانا دیتا خبیب نو، تو تے دل دے اندر چانا ہوویں گا کہ تیری جگہ تے محمد ہوندا، معاذ اللہ۔ خبیب ہن تو سولی تے لٹکیا ہویا ہے، تیرے دل دے اندر تے خواہش آندی ہوئے گی میں کیدا کلمہ پڑھ لیا یار، مینوں مار دینے، مینوں سولی تے لٹکا رہے نے، میری جسم نو نوچ رہے نے، تے میں کیدا کلمہ پڑھی کھڑا۔ حضرت خبیب رضی اللہ تعالی، سارے کہہ دو رضی اللہ تعالی عنہ، حضرت خبیب کہندے نے او کافرو، او مشرکو، تسی کہندے ہو کہ میری جگہ محمد الرسول اللہ سولی تے چڑھے، میں خبیب دا اے ایمان ہے، میں خبیب دا اے یقین ہے کہ اگر میں خبیب چاہنا وا کہ خبیب دے جسم دے ٹکڑے ٹکڑے ہو جان، پر محمد الرسول اللہ دے پیر دے اتے کوئی کنڈا بھی نہ چبے، میرے جسم دے ٹکڑے ٹکڑے ہو جان۔ سولی تے چڑھیا آدمی یہ کہہ رہا ہے، بزرگوار کہہ رہا ہے، میرے نبی دا عاشق کہہ رہا ہے کہ میرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دیو، لیکن میں نہیں چاہتا کہ میرے پیغمبر محمد الرسول اللہ دے پیر دے اتے کوئی کنڈا بھی چبے۔ اللہ اکبر۔ اے محبت، اے ایمان، اے ادب، اے عشق، عشق بھی اگر سیکھنا ہے لوگوں صحابہ کرام کو لو سیکھنا پے گا۔ صحابہ نے عشق کر کے دکھایا، اللہ دے نبی دے نال محبت کیے کرنی کس طرح ہے، صحابہ نے کر کے دکھائی۔ بلال نو تکو، بلال، حضرت بلال روایات دے اندر آندا ہے دو صحابہ سن، حضرت خبیب اور حضرت بلال، صحابہ آپس مشورے کردے سن کہ ایمان واسطے، اسلام واسطے، محمد الرسول اللہ واسطے مارا زیادہ خبیب نے کھا دیا نے کہ بلال نے کھا دیا نے، اور بعض صحابہ کہندے سن مارا کھان دے وچوں پہلا نمبر خبیب بن عدی دا ہے۔ اتنا ظلم، اتنی بربریت، اتنا تشدد حضرت خبیب بن عدی تے ہویا، کسے صحابی تے نہیں ہویا۔ لٹکایا گیا سولی دے اتے حضرت خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سعید بن عامر بچے سن اس وقت 3 ہجری دا واقعہ، 4 ہجری دا، اور 3 ہجری دے اندر حضرت حسن پیدا ہوئے نے۔ اے 4 ہجری دا واقعہ تو انہوں سنا رہے ہیں، واقعہ رجی، سریہ رجی انہوں کیا جاندہ ہے۔ حضرت سعید بن عامر بچے سن، ماں نے آکھیا بیٹا ساڑھے قبیلے آلیاں نے خبیب نو پکڑے آئے اور خبیب مظلوم ہے، لہٰذا تو اگر جدوں اس مجمع دے اندر جاویں جتے خبیب نو سولی لٹکا رہے نے تے میں ماں تینوں مشورہ دے رہی ہوں، خبیب جدوں بد دعا کرے قبیلے آلیاں واسطے تو الٹا لیٹ جاویں، تو الٹا لیٹ جاویں تاکہ تیرے تے بد دعا دا اثر نہ ہووے۔ حضرت سعید بن عامر رضی اللہ تعالیٰ عنہ بچے سن، اے جدو بڑے ہوئے ہمس دے گورنر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے انہوں لایا تے شکایت آئی ہے نہ دی کہ مرگی دا دورہ پہ جاندہ ہے گورنر صاحب نو۔ حضرت عمر نے طلب کیتا سعید بن عامر نو، سعید کی مسئلہ؟ سعید جدو مدینے دے اندر آئے حضرت عمر نے پوچھا سعید تینو کی مسئلہ ہے، کی بیماری ہے، روزانہ بے ہوش ہو جاندہ ہے، مرگی دے دورے پہندے نے۔ حضرت سعید بن عامر آدھے نے امیر المومنین میں وہ منظر ویکھیا ہے خبیب بن عدی نو جدو سولی تے لٹکا رہے سن، میں مجمع دے اندر موجود اس وہ منظر جدو میں دیکھدا میرے ذہن دے اندر آندا ہے، مینوں دورے پہ جاندے نے، میں بے ہوش ہو جاندہ، مینوں اپنی فکر نہیں رہندی، اتنا ظلم خبیب بن عدی تے کیتا ہے۔
رضی اللہ تعالی، سارے کہہ دو رضی اللہ تعالی عنہ، سولی تے لٹکایا حضرت خبیب نو، صلیب دے اتے بنیا ہویا ہتھ کڑیاں دے نال، بیڑیاں دے نال حضرت خبیب رضی اللہ تعالی عنہ دے حضرت سعید بن عامر نے وہ جملے دسے حدیث پاک دے اندر لکھے موجود نے، بخاری، مسلم، ترمذی، داؤد، ابی نسائی، ساری کتابہ دے اندر ایک حدیث لکھی موجود ہے۔ حضرت سعید بن عامر کہندے نے رضی اللہ تعالیٰ عنہ جدو خبیب بن عدی نو ٹنگیا نا سولی دے اتے تے حضرت خبیب نے سولی تے چڑھ کے اشعار آکھے، شعر پڑے عربی دے اندر، ویکھو نا کہ سولی جان سامنے جا رہی ہے تے پھر شعر پڑھ رہے ہیں، شعر کی پڑھے انہاں عربی دے اندر، وہ میں تونوں پڑھ کے سناندہ کتابہ دے اندر لکھے موجود نے۔ حضرت خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے وَلَسْتُ أُبَالِي حِينَ أُقْتَلُ مُسْلِمًا عَلَىٰ أَيِّ شَقٍّ كَانَ فِي اللَّهِ مَصْرَعِي وَذَلِكَ فِي ذَاتِ إِلَٰهٍ وَإِن يَشَاء يُبَارِكْ عَلَىٰ أَوْصَالِ شِلْوٍ مُمَزَّعٍ۔ حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں مسلمان ہون دی حالت دے اندر قتل کیتا جا رہا ہوں، میں اے نہیں سوچدا کہ میں کس پہلو دے اتے قتل کیتا جا رہا، مینوں تے اے بڑا ناز ہے میں محمد الرسول اللہ دا غلام ہو کے شہید ہو رہا، مینوں تے اے بڑا ناز ہے میں محمد الرسول اللہ دا کلمہ گو ہو کے شہید ہو رہا، مینوں تے اس چیز دا بڑا ناز ہے۔ فرماندے نے مینوں کوئی پرواہ نہیں میں کس پہلو تے شہید ہو رہا، مینوں سولی تے لٹکا رہے نے، مینوں صلیب تے لٹکا رہے نے، مینوں تلواراں مار رہے نے، مینوں تیر مار رہے نے، میں خبیب اس گل تو پریشان نہیں ہوندا، مینوں کوئی پرواہ نہیں، میں مسلمان ہو کے شہید ہو رہا۔ آگے فرماندے نے وَذَلِكَ فِي ذَاتِ إِلَٰهٍ وَإِن يَشَاء، میں جدے واسطے شہید ہو رہا میرے سامنے بھی او موجود ہے، میرے پیچھے بھی او موجود ہے، میرے سجے بھی او موجود ہے، میرے کھبے بھی او موجود ہے، مشرق تے مغرب دے اندر او ذات موجود ہے۔ کسے کافر نے آکھیا قبلے دی طرف خبیب دا منہ ہے، خبیب دا منہ قبلے دی طرف ہٹا لو، دی پشت قبیلے دی قبلے دی طرف کر دیو۔ حضرت خبیب کہندے نے ظالمو میرا پشت قبلے دی طرف کر رہے ہو، جدے واسطے میں شہید ہو رہا ہوں میرے چاروں پاسے موجود ہے۔ وَذَلِكَ فِي ذَاتِ إِلَٰهٍ وَإِن يَشَاء يُبَارِكْ عَلَىٰ أَوْصَالِ شِلْوٍ مُمَزَّعٍ۔ فرماندے نے میرے جسم دے ٹکڑے ٹکڑیاں دے اندر رب العالمین برکت عطا کر دیں گے، میرے جسم دے ٹکڑے ٹکڑے دے اندر وہ ذات برکت عطا کر دے گا۔ یہ شعر پڑھے حضرت خبیب بن عدی نے، ہزاراں دا مجمع کافراں دا سامنے تلواراں نیزے لکھیا ہے کتابہ دے اندر، کوئی نیزہ لے کے ماردا ہے، کوئی تلوار لے آ کے ماردا ہے، پہلا کھبا ہاتھ کسی نے کٹیا، پھر سجا ہاتھ کٹیا، لتاں کٹیاں، کان کٹے، زبان کٹی، زبان کٹن تو پہلے حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ آکھدے نے کافروں ایک مہلت دے دیو، کافر کہندے نے دسو کی مہلت، حضرت خبیب کہندے نے صرف 2 رکعت نفل اللہ واسطے پڑھنا چاہنا، 2 رکعت نماز دی مہلت دے دیو۔ روایات دے اندر آندا ہے پہلا شہید ہے ظلمن قتل کیتا جان والا حضرت خبیب بن عدی، جن نے قتل ہون تو پہلے شہید ہون تو پہلے نماز ادا کیتی ہے، مہلت منگی ہے نماز واسطے، نماز نہیں تھی، 2 رکعت نماز نیت کے جلدی جلدی نماز پڑھی، اور پھر آ کے آکھیا نماز سلام پھرن تو بعد آکھیا کافران وہ کافرو مینوں اگر تواڈے تے بدگمانی نہ ہوندی کہ تسی شاید یہ سمجھ دیں کہ محمد دا غلام موت کولوں ڈر گیا ہے تے نماز لمبی لمبی پڑھی جا رہا ہے، نہیں واللہ اے ڈر نہیں، اگر
نماز آخری ویلا ہے، میری جان دا ویلا ہے، میرا شوق میری نیت ہے کہ میری آخری نماز ہے میں لمبی پڑھاں، لیکن مینوں اے ڈر ہے کہ تسی اے نہ آکھ دیو کہ محمد الرسول اللہ دا غلام موت کولوں ڈر گیا ہے، لہذا میں اس لیے نماز مختصر کیتی ہے کہ جان لینی ہے لے لو، پر محمد الرسول اللہ دا دین میں نہیں چھڑ سکتا، جان لینی ہے لے لو۔ نماز پڑھی، نماز تو بعد ٹنگیا گیا، سارے ظالمانے کافرانے حضرت خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ نے آ کے وار کیتے، حملے کیتے، بازو کٹے، پیر کٹے۔ محمد بخش، میاں محمد بخش پنجابی دے شاعر ہیں بہت بڑے، انہوں نے حضرت خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ اپنے شعراں دے اندر لکھیا ہے، اگر سبحان اللہ آکھو تے سنائیے تو سارے محبت دے نال آکھو سبحان اللہ۔ میرے دوستو، مسجد دے اندر آنا ثواب، بیٹھنا ثواب، بیٹھنا ثواب، چل کے آنا ثواب، جے سبحان اللہ آکھ دیو تے ڈبل ثواب، اور محبت دے نال آکھ دیو سبحان اللہ۔ میاں محمد بخش کہندے نے، اے ثواب جاونج مدینے تے دیویں سنے ہاں میرا۔ حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ دے الفاظ میاں محمد بخش نے پنجابی دے اندر لکھے نے، کہندے نے اے صبا جاونج مدینے تے دیویں سنے ہاں میرا، مکے والے اصولی دیتا یار خبیب جو تیرا، اس جرم تھی پاہے لاون کہ میں کیوں تیرے سنگ لایا، کہ کیوں میں ایک رب نو پجدا تے ایہی قصور خطایا، تے نام تیرے تو اے محبوبا لکھ ہووے جندواراں۔ سارے عاشق بولو، نام تیرے تو اے محبوبا لکھ ہووے جندواراں، قطرہ قطرہ قطرن میرا پر میں تیں تھی مول نہاراں، یاری لائی اے ہو جئی جند جان دی اتجاویں، پر نقص محبت نبوی اندر ہرگز ہرگز ناویں۔ میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ کہندے نے، حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی جان جانے آفرین دے سپرد کر دیتی، مجمع نو آ کے کہندے نے، اللہم ما رأیت احدا الا وجع دُوٍ، اے اللہ سامنے سارے کافری نظر آ رہے نے، سامنے سارے تیرے دشمن نظر آ رہے نے، میں جتھے جتھے ویکھداں دشمن نظر آ رہے نے، لیسا ہؤلائی احد من یبلغ السلام عنی الی محمد، یا اللہ ایسا کوئی بندہ نہیں نظر آ رہا جڑا میرا سلام محمد الرسول اللہ تک جا پہنچا دے وے، جڑا میرا سلام آمینہ دے چن تک جا کے پہنچا دے وے، کوئی ایسا مجمع دے اندر بندہ نہیں جے نظر آ رہا۔ پھر فرما دینے، اللہم بلغ انت منی السلام،
اے اللہ اے باری تعالی تیرے دربار دے اندر میں گزارش پیا کرنا، اللہم بلغ انت منی السلام، اے اللہ اے کافراں تو مینوں کوئی توقع نہیں میرا سلام پہنچان گے کہ نہیں، میں تینوں گزارش کرنا میرا سلام آمینہ دے چن تک پہنچا دے، میرا سلام آمینہ دے لال تک پہنچا دے۔ حضرت زید بن حارثہ کہندے نے اسی مدینے دے اندر موجود ساں، میرے نبی بھی موجود سن، اللہ دے نبی نے آکھیا وعلیہم السلام ورحمت اللہ وبرکاتہ، اللہ دے نبی نے جواب دیتا سلام دا۔ حضرت زید پوچھ دے نے اے اللہ دے نبی کنوں پہ سلام دا جواب دیندے پے ہو؟ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آکھدے نے میرے کولوں جبرائیل آیا ہے اور آ کے کہندا ہے تواڈے خبیب نو مکہ والیاں نے سولی چڑھا دیتا، تواڈے یار خبیب نو مکہ والیاں نے صلیب تے چڑھا دیتا، آخری ویلا انہیں تانوں سلام آکھے آئے تے اللہ نے میرے ذمے لایا ہے خبیب دا سلام میرے محمد نو جا کے پہنچا دیو۔ حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ دا سلام میرے نبی نو پہنچیا۔ کیسے خوش قسمت سن او انسان، کیسے خوش قسمت سن او بزرگوار جڑے اللہ دے نبی دے اتوں قربان ہو گئے، جڑے میرے نبی دے دین اتوں قربان ہو گئے، میرے نبی دی شریعت اتوں قربان ہو گئے، جاندے جاندے پیغام دے گئے کہ جان جانے آفرین دے سپرد کر دینا، پر محمد الرسول اللہ دے دین دے اتے سودے بازی نہیں کرنی۔ محرم دا بھی یہی پیغام ہے، حضرت حسین دا بھی یہی پیغام ہے۔ پھر اگے سفر دے اندر آ جاؤ میرے عزیز ساتھیوں، یہی پیغام ہے۔ صحابہ نے جان نثاری دا حق ادا کیتا۔ اگر عشق سکھنا ہے، ادب سکھنا ہے، محمد الرسول اللہ دے نال پیار سکھنا ہے تے سکھنا ہے صحابہ دے قدمہ دے اندروں۔ صحابہ نے عشق کر کے دکھایا۔ اللہ نے قرآن دے اندر دسیا کہ نبی دے عاشق اگر بننا چاہتے ہو میرے نبی دے صحابہ دی جماعت ال ویکھو، جماعت ال ویکھو گے تو انشاءاللہ عشق بھی آ جائے گا۔ اللہ تبارک و تعالی سانو عمل دی توفیق عطا فرمائے اور حضور دی کل قیامت دے اندر سانو سب نو شفاعت نصیب فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔